غریباں دا سلام کعبے چ آواز آئی حج نہیں پڑھنا سیدہ دے حج پڑھنا جنگ چھڑ ویسے تے تو امن دی جانا راسے جے لاش میری تے بھاج گھوڑے گئے تو قبلہ گانا راسے رو رو کے پیادنے جے لہ گئی چادر میری زینب دے تے اسلام دی جانا راسے جے لاش میری تے نہیں تیرا ماحول پسند آیا میں اپنا کعبہ بنانا ہے کعبے چواز آئی کتھے بنے سے شبیرہ دینے جتھے میں تعمیر دا کم کرنا ہے تے انہوں اہدن کرب و بلائے میرا پہلا حج وچ مقتل دے آ کرنا ہے رو رو کے پیادے نے کلسوم فضا دے نالا سی تے میری بیوہ تھی کبرائے اجڑیاں سمیج غلاف کعبے دا میری چمسن سرخا تھکنا نہیں میں خود رونا چاہنا اج مشن حسینیت شہید اول دی مقان کعبے چواز آئی حج نہیں پڑھنا سیدہ تیرا ماحول پسند نہیں آیا میں اپنا بنا لے سا کعبے چواز آئی بادشاہ سوکھے نہیں بن دے خرچے لگ دے آدم تو لے کہ خاتم تک 1.25 لاکھ نبی آئے ایک میں بنیا انہیں نہیں بن دے بندہ شیعوے دی ہائے نہ نکلے چکری آلیا میرے من نیچ نہیں آؤں جدنا کہنا خرچے بڑے لگ دے نے کڑی پیو نال قدی نہیں بولی 18 بھیرامان دی بہن اگے ودی آلیا آن دے ماں کعبے تے ہتھ رکھیا دیئے مان نہ کر خرچہ زینب نال لے کے آئی وعدہ ہویا میں ادھن ٹرنے جدن میرے بھرادہ مولا بن گیا کعبے چواز آئی میرے صفا مروے آجی میرے ساتھ پھیرے لے میری عزت بن دی شبیر دی آواز آئی ویکھے تیرا صفا مروا تیرا 2 پہاڑاں چے میرا 9 میلہ چونا کعبہ میری منزل ود جانی ہے تیرے حاجی صفا مروا کر دے انہوں مار دا کوئی نہیں جدن میں صفا مروا کرنا ہے میں خالی نہیں کدی علی اکبر دی لاش کدی قاسم دی گڑڑی کدی عباس دے بازو میں او مظلوم بندیاں میں نے پتران دیاں لاشاں تے مارنا کعبے چواز آئی میرے حجر اسود لوگ میرے بوسے لین دے میری عزت بن دیئے اگے علی دیاں دیاں بولیاں ہن شبیر غریب دی دھی بولیے کون دائم جی 4 سالان دی حسین دی دھی علی اصغر دی بہن 3.5 سالان دی اگے ودی نکا جا حکمہ سمہ بیت اللہ تیرا کیا دیئے چوکھے مان نہ کار میرے بابے دا کعبہ وڈا ہونا تینا حجر اسود تے مانے کدی 11 محرم ویکھی میں مقتل آکے بابے دا بوسہ لینا تینا اپنے حجر اسود دا بوسہ اس ویلے بھولنا تیرے حاجی نو مار دا کوئی نہیں جدڑ میں کلیاں پیو نو بوسہ دے وناونا شمر تماچیا نال اٹھانا اس ویلے ونجنا جدڑ میرے بابے دی منزل آفرین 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 صدقے صدقے الوداع کعبہ الوداع کعبے چواز آئی میرے تک نبی دی ماں چادر رکھ گئی ہے ہن علی دی بھی اولاد ہی بولی فرمایا سی بھیرا دے کعبے دی منزل ودھانی تیرے تے ایک چادر حسین دے کعبے تے 53 برکے ہو سن اسی حسین دے کعبے نو کج کے جانا تر پیا حسین 8 ذی الحج تریا 9 ذی الحج شبیر نو جنگلاں چاہ گئی دیگر دا ٹائم آئی 9 ذی الحج دا دن گزر چکائی مظلوم کربلا فرمائے عباس ہو جانے یکم نو نہ میں پہنچیا کربلا 2 نو پہنچ ویسے اے پہلی رات ہے جڑی رات آونا لیے عید رات ہے اے او رات ہے جڑی علی دیاں دیاں نو پہلی عید جنگلاں چلا
کوئی گل نہیں میرا دل خیمے لا عید علی رات قافلہ سفر نہ کرے خیمے لگن لگ پہ جس انتظار اچ بیٹھے میں پہنچ گیا خیمے شبیر دے لگن لگ پہ حسین ٹبیاں دی اوٹی دور چلے گئے پنجواں خیمہ غازی پہ لیندہ جڑے اج امیر مسلم دے ماتمی بن کے آئیو آلیہ مونڈے تے ہتھ رکھ کیا دیئے غازی خیمہ چھوڑ میں پردہ بھول گئے میں انج لگ دے میرا حسین لک لک پیا روندہ جاوے ایک میرا حسین کتھے چکریہ لیا غازی اٹھے خیمہ چھوڑ کے آدھن میں تیسرے ٹبے دی لہائی لتھی ہے قیامت دا منظر آئی حسین دی پگ لتھی ہوئی گریبان کھلے ہوئے ہیں مٹیاں تے بے کے کوفی علموں کر کے آدھا ہے آج کلہ پیا مرین ہے آج تیری کنڈ پچھے ہاشمی ہوئے نا آج تیرے سجے پاسے پھرا آفرین کوئی عجیب ماحول ہے یار مجلس نا میرا قری علی شہنشاہ میری لاہور علی ملکہ بادشاہ زادی بی بی پاک اپنے سرتاج دا پرسہ تسی لو اسی گناہگاراں سڑیاں کھنچ اتنی طہارت کوئی نہیں لیکن توڑا بابا بڑا کریم ہے ساڑھے قبول کر لینا گناہگاراں دا پرسہ عباس قدمت ہتھ لا کے دن کیوں رنے ہو مظلوم کربلا فرمے غازی توں کیوں میں ادھے بادشاہ کدی مرضیاں دا میں بھی مالک ہوں میں تے اپنی مرضیاں دا مالک نہیں میں تے آلیہ بہن بھیجے پر میں لگ گیا اس پتا فرمایا ہاں پھر آج اتنا لک کے روے بہنہ کو لک نہیں سکتا اس میرے مونڈے تے ہتھ رکھ کیا دائے من برکہ پہ بھل دائے جاوے ایک میرا حسین پہ رہوں دائے میرا دل پریشان سجا ہتھ جرمیل پھرا دا پکڑ کے حسین بیٹھن فرمائے عباس مٹی تے بو وعدہ کر جو میں ویکھے تم ویک صبر کر نہیں ادھے مولا میں صبر کر سا فرمایا میں غریب ہاں میرے کو زور نہیں لگ دے جدن تم جلال چاہویں تین روکنا لا کوئی نہیں ہوندہ پہلے میں حق پہ بننا جوش نہ وکھائیں فرمائے وعدہ ہویا رو نہیں من دسو فرمایا پھر جو میں ویکھے وعدہ کر تم ویکھیں جلال نہیں وکھانا جنگ نہیں کرنی فرمائے دن اے پہ یہ تلوار کوئی زامن دے فرمائے بسم اللہ توڑی اممہ پاک زہرہ زامن زہرہ دی زمانہ دا نام آیا شبیر سجاد غازی دے مونڈے تے رکھے فرمایا میرے نیڑے ہو سجے مونڈے نال غازی بچھا کے اکبر دے بابے انگلیاں بلند کی تھی فرمائے دن ہونوے غازی ویکھے دارالعمارہ دی چھاتے کوئی غریب ہے جدے لب کٹے ہوئے لوہے دیاں رسیاں جکڑے ہوئے ترے جلاد ننگیاں تلواراں لے کیا دن سار جھکا اے آدھے میں کدی سار نہیں جھکائے اسی آفرین آفرین کدی سوچیا جے انہوں امیر مسلم کیوں آدھے زیدی صاحب کے بلا تو کسے بندے پوچھیا حسین غریب ہے مسلم امیر کیوں ہے انہاں فرمایا جدن امیر مسلم نو دربار اچلین کسی آکے سلم علی الامیر ساڑھے امیر نو سلام کر ہاشمی جوان بفر کیا دے مالی امیر ان سے والے حسین میرا حسین امیر ہے میں تیرے تلانت کرنا حسل کالے برکی علی بی بی وعدہ کی تائی جا میں زہرہ زامنہ تو دشمنہ میرے پتر نو غریب امیر آکھے وعدہ ہویا میرا حسین قیامت تک غریب راس راس آفرین آفرین تو قیامت تک امیر مسلم صدی سے این ہاتھ بتے ہوئے چھت دا بنے رہے ترے جلاد ننگیاں تلواراں گردن جھکا اور بپھر کے پیادہ ایسی نہیں جھکائیاں اے وال کھلے ہوئے امیر مسلم دے جتھے مقدے نے اتو خون پسینہ پہ ٹپک دے چہرہ زخمی ابل فضل العباس حدن مولا کون ہے ایڈا غریب ہے دا چھڑانا لا کوئی نہیں فرمائے دن ایک باری پھر دس کون زامن ہے فرمائے توڑی اممہ زہرہ زامن ہے چکری آلیا مونڈے تے ہاتھ رکھیا دن غازی ہون ویک متاں بہن پیو جڑ دیو بہن دا نام آیا قبضہ تلوار تے ہاتھ رکھیا دے اممہ زہرہ دا واسطہ ایک باری بہن میں کوفے آلیا نو جا کے پوچھا اے کوئی بے وارث ہے تو جڑ پیا جلے میں آنکھاں تے تابوت آوے فرمائے دن اللہ دا نائی ایک باری پہنچا فرمایا پہلے میری ماں زامن دیتی ہوئی حوصلہ کر اس کلیا مری نہیں ادا اپنا نصیب ہے ہو سکتے تے صرف ایک کتے دے بچے بلا تشبیح مسلم نوالا تو پکڑ ابل فضل العباس دا جسم کھول لائے اکھچ کھونے چہرہ رت نال بھرے ہوئے ان کر کے پیوے دینے دوے پھرا ایک جلاد تلوار چاہیے
اس ایتھو تلوار مارن لگے غازی اکھاں گیا فرمیندے نے بھین پھرا دیاں پابندیاں کھا گئی جڑے ماتمی تیار بیٹھے ہو یار مار لیا نے امیر مسلم حق بندائی چار پائی منگا دے جنازہ رکھ دے آج ایتھے بندہ مار جائے بندے آدن منجی لایا قرآن دی قسمیں کوفے دے مسلمان پیادے نے رسیاں لایا امیر مسلم دے پیرانو رسی پا لئیے اس بازار اس سے واسطے میں پیا پڑھنا اے او مظلوم مدی مجلس جندی لاش بازار لیاؤ میرے مظلوم کا جنازہ آ گیا میرے بادشاہ کا جنازہ اے او مظلوم مدی مجلس جندی لاش بازار پھرائی گئی ہو جندہ سر لٹکا دروازے تے وہ پورے شہر آؤ ضرور اج مونڈا ضرور دے او غریب جدی لاش تے پھرا کوئی نان بہنا کوئی نان یہ مظلوم میں جدا دھاڑ کوفے دیاں گلیاں سار کوفے دیاں چھتا تے یارہ محرم علی دیاں دیاں پہنچیاں نے اس سے دے ساری جو آواز آیا ہے کیوں آندی آئی زینب او بازارہ ویچ مینو دس چاہتی ندہا دی موک نسل ویندی او موک نسل